مکان تو لا مکان تی کر، مکان تو لا مکان تی کر، حکومت مصطفیٰ دی ہے جتھوں مجرم بری ہوندے، جتھوں مجرم بری ہوندے، او عدالت مصطفیٰ دی ہے مکان تو لا مکان تی کر، جفا جے کر کرے کوئی جواب وچ مسکرا دینا، جفا جے کر کرے کوئی جواب وچ مسکرا دینا، دعاواں دینیاں سب نوں، دعاواں دینیاں سب نوں، اے عادت مصطفیٰ دی ہے جتھوں مجرم بری ہوندے، اساں نالائق تے نہیں سمجھے مقام مصطفیٰ کیے، اساں نالائق تے نہیں سمجھے مقام مصطفیٰ کیے، خدائی جاندہ جو بھی حقیقت مصطفیٰ دی ہے جتھے مجرم بری ہوندے، نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے، نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے، خدا تو بعد ہر ایک نوں ضرورت مصطفیٰ دی ہے مکان تو لا مکان تی کر، ایک عاشق نوں میں جد پوچھیا خدا پوچھے تے کی منگ سے
جواب اس نے فرمایا زیارت مصطفیٰ دیئے جتھوں مجرم بری ہندے جے میں آمال نو ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں فقط امید بخشش دی محبت مصطفیٰ دیئے جتھوں مجرم بری ہندے او عدالت مصطفیٰ دیئے مکان تو لمکان تی کر